لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واذكروا نعمة الله عليكم إذ كنتم أعداء فألف بين قلوبكم فأصبحتم بنعمته إخوانا. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا رسول الله، عزیزانِ محترم، میلاد شریف دا خوبصورت اور رحمت اور برکت والا مہینہ ساڈے زندگی دے اندر سانوں دوبارہ نصیب ہویا ہے۔ اور الحمدللہ علی ذلک کہ پوری دنیا وچ میلاد صرف اہل سنت بریلوی لوگ مناندے۔ عزیزم، بعض سنگی ایہہ ذہن دے اندر وہم رکھدے نیں، ساڈے اپنے بچے جیہڑے آ، ساڈے مرید ساتھی، کہ اسیں اپنے ناں نال بریلوی کوئی نہیں لکھدے، اسیں بریلوی ہیں آں، اسیں بریلوی کوئی نہیں، ایہہ کی مسئلہ ہے؟ تو عرض ہے کہ اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر فرمایا ہے، هو سماكم المسلمين، اللہ نے تہاڈا نام رکھیا ہے مسلمان۔ پھر نام آیا قرآن پاک دے اندر، جدوں 40 بندے مسلمان ہو گئے، مومن۔ تو اللہ دی طرفوں دو ہی نام عطا کیتے گئے بنیاد وچ، مسلمان، پھر عطا کیتا گیا مومن۔ تو جدوں ہجرت ہوئی تو بعض ساتھی آہندے نیں کہ پھر مسلمان ہی کافی ہے، مسلمان توں اگے کیوں تسیں رکھے نا؟ تو عرض کراں گا کہ اللہ نے نام رکھے، اگے وی پھر ایہہ نام رکھن توں بعد مڑ نام رکھے۔ جدوں مدینے وچ صحابہ سن تو مسلمان اور مومن۔ توں بعد پھر اس جماعت دا نام رکھیا گیا صحابہ۔ تو پھر صحابہ اور تابعین دے اندر تمییز واسطے کہ جنہاں حضور نوں ویکھیا ہے انہاں نوں صحابہ آکھو، جنہاں نہیں ویکھیا انہاں نوں تابعین آکھو۔ تو نام تے ایہہ وی آ گئے۔ پھر رب فرمایا، چونکہ مدینے وچ صحابہ دیاں ہن دو قسماں نیں، تو اللہ فرمایا، والسابقون الأولون من المہاجرین والانصار، کہ مہاجر اور انصار پھر نام رکھے۔ تو اعتراض کرنے والا تاں اوتھے وی کرے گا، بئی مسلمان جو رکھیا تے مڑ مہاجر تے انصار کہن دی کی ضرورت آئی؟ معترض تو اعتراض کرے گا کہ جدوں تساں کہہ لیا ہے کہ مسلمان نیں، کہہ لیا جے مومن نیں، تے پھر انصار کی تے مہاجرین کی، تسی ایہہ تفریق کیوں کردے ہو؟ مگر تفریق اور نام آئے۔ اس توں بعد پھر نام آیا اہل سنت والجماعت۔ پھر اہل سنت و جماعت تے وی ناں رہے۔ اہل سنت و جماعت دے اندر چار مذاہب آئے، اک حنفی، اک شافعی، اک مالکی، اک حنبلی۔ تو پھر اہل سنت ہی انہاں وچ اپنے تشخص واسطے اپنے نام نال حنفی اور شافعی، حنبلی نام رکھدے رہے۔ پھر اک امتیاز آیا، جدوں معتزلہ، مرجئہ، جہمیہ اور بہت سارے فرقے نکلے تو اہل سنت دے علم کلام دے بزرگاں نے، مثلاً امام ابو منصور ماتریدی اور امام ابو الحسن اشعری، تو اہل سنت نے انہاں بزرگاں نال اپنے آپ نوں منسوب کیتا اور ماتریدی کہلائے، یا اشعری کہلائے یا ماتریدی کہلائے۔ تو کسے نے اس تے وی اعتراض نہ کیتا کہ تسی مسلمان ہاؤ، مڑ تسی صحابہ بنے، مڑ تسی مہاجر بنے، مڑ تسی انصار بنے، مڑ تسی تابعین بنے، مڑ تسی تبع تابعین بنے، مڑ تسی اہل سنت بنے، مڑ تسی حنفی بنے، مڑ تسی ماتریدی بن گئے ہو، کدیں کھلوندے ہو پئے؟ تو کسے بندے نے ایہدے اتے اعتراض نہیں کیتا۔ تو جدوں برصغیر دے اندر مسلماناں نے اپنے ناں نال بریلوی لکھنا شروع کیتا ہے یا اپنے آپ نوں بریلوی کہلوانا پسند کیتا ہے، تو ایہدے اتے ایڈے اعتراض دی کیہڑی ضرورت ہے؟ بھئی یا تے پہلے نام تے ہی رہندے کہ اسی مسلمان ہاں۔ برصغیر والے اپنے ناں نال بریلوی لکھدے تے آکھی دا بھئی غلط پئے کردے ہو۔ جدوں اگے اتنی لمبی لسٹ کر لئی ہے تے اک وچ ہور لگا جان دے۔ تے صرف ایتھے وی تے پھر نہ ہونا تسی کھلوتے، تسی نقشبندی منے ہو، سہروردی تسی منے ہو، قادری تسی الگ ہو، عطاری تسی الگ ہو، شطاری تسی الگ ہو، پھر تسی اگے نظامی ہو، پھر تسی اگے صابری ہو، پھر تسی اگے چشتی ہو، پھر تسی اگاں اوہدیاں ذیلی شاخاں گنت چ ہی نہیں آؤندیاں، وی تسی کتنے ہو گئے ہو۔ جس بندہ جس پیر دا مرید ہے، اس اوہدا ناں اگے لا لیا۔ میں ایہہ نہیں کہندا کیوں لایا جے، ایہہ میں نہیں کہہ رہیا۔ لانا ٹھیک ہے، اپنی پہچان واسطے لاؤ، ٹھیک ہے بھائی۔ جویں دوجیاں تے اعتراض نہ کردے، جے کوئی عاشق اپنے ناں نال بریلوی لکھ لیندا ہے تو اوہدے تے وی اعتراض نہ کرو۔ اوہدی اپنی پسند ہے، اوہدی اپنی چوائس ہے۔ میں اپنی پسند تہانوں دس چھڈنا، میں تے عالم نہیں، پر اینی میں دس چھڈنا بھئی میں اپنے ناں نال بریلوی نہیں لکھدا۔ میں اپنے ناں نال بریلوی لکھدا تے نہ میں آہنا کہ لکھو۔ لیکن اگر کوئی مینوں آکھے نا بھئی توں بریلوی ہیں، تے میں غصہ وی نہیں کردا، میں مننا کہ بھئی ہاں میں تے بریلوی ہاں۔ سمجھ آندی پئی ہے کہ نہیں آندی؟ مطلب لکھیا کوئی نہیں اپنے ناں نال، نہ آہنا لکھو، نہ ایہدی ضرورت کو محسوس کیتی ہے اجے تک۔ تے لیکن اگر کوئی مینوں آکھے نا بھئی مولوی صاحب تسی بریلوی ہو، تے میں آکھاں گا جی بالکل، تسی اطمینان رکھو، اسی بریلوی ہاں۔ اچھا، ہن فیر ایہہ سوال پیدا ہویا بھئی ایہہ کیوں لکھدے ہو؟ اہل سنت جو لکھ لیا ہے تے مڑ بریلوی وچ ٹھوک دتا ہے، ہن کی ہویا ہے؟ میں کہیا جی ہویا ایہہ، پرانے زمانے وچ بی بی آکھیا نا بندے نوں بھئی گھیو لیاؤنا ہے، اوہ نرا ایہی آہندی آہی، گھیو لے آؤ۔ جدوں مارکیٹ وچ گھیو سینکڑوں قسماں دے آ گئے، صوفی آ گیا، کشمیر آ گیا، ڈالڈا آ گیا۔ ہن بھائی جی دسنا پونا ہے سانوں کیہڑا چاہیدا ہے۔ کوئی گل دی سمجھ آئی ہے کہ نہیں آئی؟ لہذا ہن گھروں جان لگے آکھاں دے بھئی لیاؤنا تے گھیو ہی آ، دیسی لیاویا جی۔ ہن کوئی بندہ آکھے بھئی گھیو جو آندے آ نال، دیسی لین دی کی لوڑ ہے؟ تے اسی آکھاں گے جدوں ڈھیر سارے گھیو ہو جان فیر سیان واسطے دسنا پوندا ہے دیسی لینا ہے۔ اچھا، فیر وی اک تھوڑی جہی ہور مثال دے جی، دیسی وی لین گئے آں تے سنیا ہے ہن دیسی وچ وی ملاوٹ ہون لگ پئی۔ کریم والا ہور ہے، تے جیہڑا دودھ جمان لگیاں وچ ڈالڈا پیا ہے، اوہ ہور ہے۔ تے فیر اسی آکھاں گے جان والے نوں، بھئی لمبراں والا لیاوے، جیہڑا لمبراں دے گھروں ڈھیوے، اوہ چنگا ہوندا ہے۔ انہاں ملاوٹ کدی نہیں کیتی، جٹ بندے نیں، اتھوں لے آوے۔ تے دوجیاں دے ہن دیسی دا وی اعتبار نہیں رہیا۔ بھائی جی، اسی آں سنی، پر جدوں سنیاں دیاں ڈھیر ساریاں قسماں ظاہر ہو گئیاں تے اسی آہنے آں بھئی بریلی والیاں دا لیاویں، اوہ بریلی والیاں دا مولوی وی ٹھیک ہوندا ہے، انہاں دا عقیدہ وی ٹھیک ہوندا ہے۔ ہن سمجھ آئی ہے گل؟ ہاں جی، تو اسی ایہہ نہیں آہندے بھئی ساڈے ناں نال تساں اج تک کدی ویکھیا بریلوی؟ میں پچھلے جمعے تے وی وضاحت کیتی سی، بریلوی دا لکھن دا ضرورت ہی نہیں۔ جویں گھیو اپنی خوشبو توں دسدا ہے نا بھئی میں دیسی ہاں، بریلوی بولے تے پتہ لگ جاندا ہے بھئی بندہ بریلوی ہے، ناں نال اس بھاویں کوئی نہیں لکھیا ہے، ہے بریلوی۔ سو اس نوں کوئی فرقہ نہ سمجھیا جائے۔ گھیو ہی ہے، دیسی لیاؤ، نمبرداراں دے گھروں لیاؤ، انہاں دا صحیح ہوندا ہے۔ گھر رڑکدے نیں، چنگا ہوندا ہے، خالص ہوندا ہے، اوہ صحیح ہوندا ہے۔ لو بھائی صاحب، گل تے نہیں، ہور کوئی مسئلہ نہیں ایہدے نال۔ تے اک گل دی مینوں وی سمجھ نہیں آئی، بھئی ایہدے توں ایڈی چیٹھ کیوں کردے نیں؟ بھئی پنجابی دا لفظ ہے نا چیٹھ، الرجی کرنا۔ پر بریلوی توں ایڈی چیٹھ کرن دی کیہڑی لوڑ ہے؟ امام احمد رضا نے اپنی ساری زندگی چ نہیں فرمایا بھئی میں بریلوی ہاں، انہاں نہیں فرمایا۔ ایہہ انہاں نوں لوڑ نہیں، بھلیا ایہہ سانوں لوڑ ہے۔ اسی دسنا ہوندا ہے، کھرے سودے اتے ایہہ ٹیگ لگا ہوندا ہے۔ سو سنی وی بڑے تے ہتھ بنھن والے وی بڑے۔ لو، بات دور نہ نکل جائے۔ عزیزم، عرض یہ ہے کہ میلاد شریف پوری دنیا وچ اہل سنت، ہن دیوبندی وی اہل سنت نیں، جو اہل سنت دا دائرہ بنایا ہے نا لوکاں، اوہدے وچ تے اہل حدیث وی اہل سنت نیں۔ جی سمجھ آ رہی؟ اوہدے اندر شافعی، مالکی، حنبلی، حنفی، دیوبندی، حیاتی، مماتی، نیچری، پرویزی، اگانہہ پنج پیری، پتہ نہیں کتنے گروپ نیں۔ ایہہ سارے ہی سنی نیں تے آہندے نیں اسی اہل سنت ہاں۔ لیکن بھائی صاحب، میلاد منان والے سنی صرف بریلوی نیں۔ بات دی سمجھ آ گئی کہ نہ آ گئی؟ تو ہن شروع ہو گیا ہے میلاد شریف دا مہینہ۔ ساڈے بڑے مقدر چنگے نیں جنہاں نوں اللہ پاک نے میلاد شریف دا مہینہ عطا فرمایا۔ بشیر اکبر روایت بیان کردا ہے۔ ہاں بشیر اکبر، ایہہ اج کل سیزن لگا ہے، ساؤنڈ آلیاں دا سیزن، نعتاں آلیاں دا۔ میلاد پڑھن آلیاں دا، نقیباں دا، ساریاں دا، لنگر پکان آلیاں دا، لنگر کھان آلیاں دا۔ واہ میریا سوہنیا محبوبا، جیہڑے جھنڈیاں ویچن آلے نیں، انہاں نوں وی لنگر پیا ڈھیندا اے۔ جیہڑے بیج بنان آلے نیں، بیج بنان آلے، بیج ویچن آلے، بیج لان آلے، اک پوری انڈسٹری چل گئی۔ سوہنا آیا اے تے ہر کسے دا لنگر کھل گیا۔ سبحان اللہ۔ تو ساڈے شہر دی گل اے، ایسے ایہہ فیر ہولی ہولی ہن ساریاں آپو اپنے مکان تے، دکان تے، کسے جھنڈی، کسے جھنڈا، اوہ لین لگ پونا۔ ظاہر اے فیر سنیاں ای لینا پیا۔ تو ساڈے شہر چ ہین وی زیادہ سنی۔ اک بندہ اوہ آ گیا جھنڈی لین واسطے، جیہڑا سنی نہیں سی، دوجی جماعت دا سی۔ اس آکھیا، بھئی مینوں وی دئیں۔ بندہ اگوں انہاں آہندا اے کہ بھائی جی، تسی تے دوجی پارٹی دے نو، جیہڑے جھنڈا نہیں لیندے، تے تسی مڑ ایہہ کی کرنی؟ اس آکھیا، یار، چن چڑھیا اے تے ساڈے محلے چ بندے اک اک، دو دو گھر، آپو اپنے گھر جھنڈیاں، لائٹاں لیندے رہن، سجیندے رہن۔ اج میرے چھوہر مینوں آکھیا اے، بابا، ایہناں نال نبی آیا اے، ساڈا نبی کوئی نہیں۔ کوئی گل دی سمجھ آئی اے کوئی؟ بھئی، منڈا پچھدا اے، ابا جی، ایہناں سارے محلے آلیاں دا نبی اے، ساڈا نہیں؟ تے میں ہن منڈے نوں کیویں دساں بئی اسی جھنڈیاں کدی نہیں لائیاں۔ میں آکھیا، اینوں سمجھ کوئی نہیں آنی، اک میں وی لا دینا آیاں تے اسی اوہ ہی۔ لیکن چلو چھوہر جیہڑا اے، اوہنوں میں کی آکھاں؟ میں آکھیا، چل پترا، توں وی دو لا لا۔ تے ایہہ میلاد پہچان اے اہل سنت۔ اسی اوہ قوم آں، اوہ جماعت آں، جنہاں نوں نبی پاک دے دنیا تے آن دی۔ اک تہانوں میں ہور گل دساں، ٹائم تھوڑا جیہا اے، میں تہانوں گل دس چھڈنی۔ ہر گل ہووے تے سن بندے آہندے نیں، ایہہ کتھے لکھیا اے؟ آہ جیہڑا جھنڈیاں لیندے ہو، فلان کردے ہو۔ میں تہانوں ایہہ عرض کرنا، عمر لگ گئی اے مولویاں دی ایہہ دسدیاں بئی میلاد اوتھے لکھیا اے، میلاد اوہ لکھیا اے، فلاں جگہ تے لکھیا اے، اوتھے ہویا اے۔ ایمانداری نال دسو، جیہڑے اعتراض کردے نیں، انہاں منیا اے؟ اپنے ماحول چ ایتھے ای ویکھ لو، جیہڑے میلاد نوں نہ مندے 70 سال پہلاں، اوہ ہن وی کوئی نہیں مندے۔ تے جیہڑے آہندے آ نہیں مننا، انہاں دے آکھے لگ کے کسے چھڈیا؟ ایڈی سختی سن کی پئی اے؟ بس جے میلاد آویے تے اک پاسے میلاد دی خوشی ہوندی تے دوجے پاسے پہلاں انہاں نوں دسو بئی لکھیا کتھے، تے دسو وی انہاں نوں جنہاں مننا مڑ کوئی نہیں۔ تسی انہاں دیاں کناں تے دھرو بئی کدائیں نے لکھیا اے۔ جیہڑا پرچہ کٹینا اے کٹا لو، اساں مڑ وی کرنا جے بھاویں کدائیں نہیں لکھیا۔ اوکھے ہو گئے آں دس دس کے، ایتھے لکھیا اے، قرآن چ لکھیا اے، فلانی جگہ تے لکھیا اے۔ اوہ آہندے، نہیں، اسی نہیں مندے۔ بھئی، تسی نہیں مندے تے تہاڈیاں اتے کناں دے آ، جیہڑا فتویٰ لینا اے میرے تے لا لو۔ کمال ہو گئی اے، روز اسی دسدے ای رہیے۔ ساڈے استاد دسدے رہے، انہاں دے استاد دسدے رہے، کتھوں اسی لگے آں دسن، پیڑھیاں لگ گئیاں، انہاں نہیں منیا۔ تے تسی ضد چھڈ دیو۔ تسی ضرور انہاں نوں منانا اے تے دسنا اے، آہو جی ایتھے لکھیا اور کدائیں نہیں لکھیا آ۔ کجھ گلاں لکھے توں اگاں ہوندیاں نیں، کجھ گلاں لکھیاں ہوندیاں نیں، کجھ لکھے توں اگاں ہوندیاں نیں۔ حضرت مولا علی سرکار پئے لکھن تے رسول اللہ پئے لکھان۔ ہن لکھی ہوئی گل ای، مولا علی پئے لکھن تے حضور پئے لکھان۔ سرکار فرمایا، علی لکھو، بسم اللہ الرحمن الرحیم۔ مولا علی نے لکھیا بسم اللہ الرحمن الرحیم۔ حضرت سہیل بن عمرو اس ویلے کلمہ نہیں سی پڑھیا، ایہہ مکے آلیاں دی طرفوں آئے سن، حدیبیہ دے مقام۔ انہاں آکھیا، جی سن اعتراض اے، اسی الرحمن تے الرحیم نوں نہیں جاندے۔ رسول اللہ فرمایا، علی کٹ دے۔ علی الرحمن وی مٹا دے تے الرحیم وی مٹا دے۔ مولا علی نے الرحمن وی مٹا دتا تے الرحیم وی، اللہ دے نام مٹا دتے۔ فرمایا، لکھو باسمک اللہم۔ مولا علی نے اوہ لکھ دتا۔ حضور فرمایا، علی لکھو، ھذا ما قضیٰ بہ محمد رسول اللہ۔ ایہہ اوہ فیصلہ ہے جیہڑا محمد رسول اللہ فرمایا۔ مکے والے آکھیا، سانوں ایہدے تے وی اعتراض ہے، جے تہانوں رسول اللہ منیے تے جھگڑا کیوں کریے؟ رسول اللہ کٹو۔ رسول اللہ فرمایا، میرے نبی نے فرمایا، علی، رسول اللہ مٹا دے، محمد رسول اللہ مٹا دے، محمد بن عبداللہ لکھ دے۔ حضور فرما رہے ہیں۔ ہن لکھیا جائے، بھئی جو حضور آکھن اوہ کرو۔ لکھیا اے کہ جو رسول اللہ فرمان اوہ کرو، جس توں روکن اس توں رک جاؤ۔ حضور فرمایا، میرا نام مٹا۔ تے مولا علی قلم ہیٹھاں رکھ کے فرمایا، واللہ لا امحوک ابدا۔ سوہنیا، اس رب دی قسم ہے جیہدے قبضے وچ علی دی جان ہے، تسی وی آکھو تے میں نہیں مٹانا۔ سمجھ آئی اے کوئی؟ ہن لکھیا تے اے مٹا، لکھیا ہے مٹا، توں مٹایا تے نہیں۔ انہاں آکھیا، تسی وی آکھو تے سوہنیا اے نہیں ہوندا۔ او مڑ وڈی سواد والی گل اے، بس 1400 سال لنگھ گئے، 15ویں صدی آ گئی اے۔ رسول اللہ توں لے کے اج تائیں کسے دے مائی دے لال توں اے فتویٰ تے نہیں لگا کہ علی پاک نبی دی گل نہیں منی۔ جو لکھیا او نہیں نے کیتا، لکھے توں وی اگاں لنگھ گئے۔ سنو، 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 سنو۔ جتنے مولوی نیں انہاں نوں مل کے پچھ لیا اے بھئی 40 روپیے کول ہون تے زکوٰۃ کنی لکھی اے؟ انہاں آکھنا 40 کول ہون تے 1 روپیہ لکھی اے، قرآن وچ وی تے حدیث وچ وی۔ حضور فرمایا، مال لیاؤ۔ تے قیل اے بھئی تہانوں آندی اے کتنی لکھی اے، تے ابوبکر نوں کوئی نہیں آندا کتنا دینا اے، جے ساڑی گڈھڑی بنھ لیاندی اے۔ او بھائیا، لکھیا تے اے بھئی 40 چوں اک دیو۔ تے جے سارے دی گڈھڑی بنھ لیاندی اے، اس بندے نوں کی مسئلہ؟ تے اگوں سائیاں وی مڑ کوئی نہیں آکھیا، بھئی تینوں دسیا جواب، 40 چوں اک دئی دا اے، تے توں بچیاں واسطے وی کجھ نہیں چھڈیا، ساری گڈھڑی بنھ لیاندی آ۔ انہاں ایہہ پچھیا اے، ہائے، ما ابقیت لأہلک۔ ایہہ نہیں نے پچھیا لیاندا کی آ۔ حضرت صاحب، جتنیاں بندیاں مال لیاندا اے نا، حضور ساریاں توں ایہہ پچھیا، لیاندا کی آ؟ ابوبکر پہلا بندہ اے جیہدے توں حضور فرمایا اے، پچھاں چھڈیا کی آ؟ بھائیا، کوئی تے فیر فرق ہا نا، جیہڑا سائیاں پچھیا پچھاں کی چھڈیا ای۔ ایہدا مطلب اے مرشد نوں وی پتہ ہا بھئی اوہ مرید اے جیں لیاونا نہیں گنیا ہونا، پچھوں صفائی کر کے آیا ہونا۔ بھائی صاحب، مسئلہ سمجھ آ رہیا؟ بندے آہندے نیں گڈھڑی نکی آہی، تسی سنیاں رولا باہلا پایا اے۔ گڈھڑی نکی آہی ابوبکر دی، ایڈی گڈھڑی نہ آہی جڈا تساں رولا پایا اے۔ میں کہیا، بھائیا، اسی نوں پایا، اسی نوں رولا پایا۔ ایہہ جیہدے کول لے کے آیا، ابوبکر دے مرشد فرمایا، میں دوجیاں دے مال دا ایتھے ہی بدلہ دے چھڈیا اے۔ ابوبکر، تیری گڈھڑی دا مل قیامت والے حشر دے میدان وچ پاؤنا اے، اوتھے بدلہ دیاں۔ بھائیا، ایہہ ساڈے کول تے گل ہی نہیں، ساڈے کول تے ایہہ کھیڈ ہی نہیں۔ تو میں عرض پیا کردا ساں، بات دور نہ چلی جائے، کہ لکھیا ہویا تے بھائیا ہور اے، اوہ کردے ہور نیں۔ لکھیا ہور اے۔ رسول اللہ تشریف لے گئے۔ اک قبیلے وچ لڑائی ہوئی سی، صلح کران گئے۔ پچھوں نماز دا وقت ہویا تے بلال پاک نے اذان پڑھی۔ اذان پڑھ کے انہاں نے ابوبکر نوں کہیا، اگے کھلو کے نماز پڑھاؤ، حضور تشریف نہیں لیا رہے۔ ابوبکر اگے کھلو کے جدوں نماز شروع کر لئی، اتوں حضور آ گئے۔ صحابہ نے تصفیق فرمائی۔ جدوں تصفیق فرمائی، ابوبکر متوجہ نہ ہوئے، دوبارہ پھر زور نال تالی وجائی، تصفیق فرمائی۔ تو صحابہ کرام فرماندے نیں کہ ابوبکر بڑی گہری نماز خشوع اور خضوع نال پڑھدے آہے۔ انہاں ویکھ لیا کہ حضور آ گئے تے مصلیٰ چھڈ کے نماز پڑھدے ہی پچھاں ہون لگ پئے۔ نماز پڑھدے ہی پچھاں ہون لگ پئے تے پچھوں حضور موڈھے تے ہتھ رکھیا اور فرمایا، ابوبکر قم فاستقم، ابوبکر کھلو تے مضبوط ہو کے کھڑا رہو۔ حضور فرما رہے نا کھلو، نہیں کھلوتے، پچھاں ہو گئے۔ حضور مصلے تے، ہن اگے حضور نیں، پچھے ابوبکر صدیق نیں۔ صحیح حدیث دے اندر موجود ہے، بالکل پکی پختہ صحیح سند نال حدیث ہے۔ اگے حضور، پچھے ابوبکر، پچھے صحابہ۔ جدوں نماز پڑھی گئی تے حضور فرمایا، میں جو کہیا سی کہ کھڑا رہو۔ ہن لکھیا تے ایہہ جو حضور فرمایا۔ تو ابوبکر کہندے نیں، یا رسول اللہ، ابو قحافہ دے پتر واسطے ایہہ جائز ہی نہیں تہاڈے ہوندیاں مصلے تے کھڑا ہو جائے۔ تو بھائی صاحب، لکھیا تے ایہہ سی بئی کھڑے رہو۔ آہ سارے مولوی تے پیر آہندے نیں، الامر فوق الادب، الامر فوق الادب، امر ادب توں وی وڈا ہوندا ہے۔ بھائی صاحب، میں وی ایہہ مننا، امر ادب توں وڈا ہوندا ہے، پر عشق امر توں وی وڈا ہو گیا جی۔ گل دی سمجھ آئی کہ نہ آئی؟ امر جے کوئی کرے نا مرشد، تے امر مننا ادب توں وی وڈا ہے۔ لیکن اج انج پیا لگدا ہے ابوبکر تے مولا علی دی بارگاہ وچ کہ ادب وی تھلے رہ گیا ہے تے امر وی تھلے رہ گیا ہے، انہاں دے عشق دا رتبہ انہاں توں بلند ہو گیا ہے۔ حضرت، دسنا ایہہ آ، بئی سانوں آہندے نیں گھوگھو جیہے روز، بھئی کتھے لکھیا جے میلاد؟ میں بھئی کوئی نہ اس واری دسنا بئی لکھیا کی۔ میں صلاح کیتی بیٹھا، میں دسنا ہی نہیں میلاد لکھیا کتھے۔ جیں لکھیا من کے پڑھنا ہے، اوہ مولویاں کول جا کے سنے تے سمجھے کتھے لکھیا اس تے کرے پیا۔ میتھوں انہاں نال سر نہیں کھپایا جاندا وا میلاد لکھیا کتھے۔ عمر لنگھ گئی، ہن 42 سال ہو گئے، 22 سال تاں میں دسیا ہے، مینوں تے نہیں لگا بئی میرے دسے تے کوئی اک بندہ وی اورا ہویا ہووے۔ بہت آکھیا ہووے بئی شاہ ہوری پئے آہندے نیں، سید نیں، آل رسول نیں، تے 22 سال ساڈے منبر تے بہہ کے پئے آہندے نیں، اورا آؤ میلاد کریے، ہک بندے جو پیر نہیں دھریا۔ تے مڑ وی میں انہاں نوں ہی دساں؟ میں نہیں دسدا انہاں نوں۔ تے نالے وی دسنا، انہاں نوں وی اینے ہی سال ہو گئے ایہہ آہندیاں، میں دی لوڑ کوئی نہ، کوئی سنی انہاں دے آکھے لگ کے چھڈ گیا؟ باجی مولوی صاحب بڑا زور لیندے پئے نیں، بئی میلاد دی لوڑ کوئی نہیں۔ کسے چھڈیا؟ نیٹ تے اشتہار بنا، جو بنا، اس عید دا خطبہ کتھے لکھیا ہے، اس عید the time کی ہے، ایہہ عید کیوں بنائی گئی، عیداں تے دو، پتہ نہیں کی کی آہندے رہندے نیں۔ تے یار دے عاشق انہاں دی سندے ہی کوئی۔ تے بھائی صاحب، جنہاں لکھ لکھا کرنا ہووے، اوہ کردے رہن۔ اساں تے سودا ہی انڈٹھا کیتا ہے۔ تو میں ایہہ نہیں آہندا بئی لکھیا ہویا کوئی نہیں ہے، لکھیا تے ہے نا، لکھیا ہے، پر میں صلاح کیتی ہے بئی میتھوں انہاں نہیں دسیندا۔ تے تہانوں لوڑ ہووے تے پچھ لو۔ اجے تہانوں جے اجے وی لوڑ ہے بئی کتھے لکھیا ہے، سانوں میلاد وکھاؤ تے اساں تاں کرنا ہے۔ تے نماز توں ساریاں توں باہلی لکھی ہے، اوہ کیہڑا تسی دینہہ راتیں پئے پڑھدے ہو؟ ایڈے تسی لکھے تے ٹرن والے۔ ساریاں توں باہلی تے ایہہ ہی نہیں لکھی۔ کی آہندے ہو؟ ساریاں توں باہلی تے قرآن وچ تے حدیث وچ ایہہ ہی نہیں لکھی بئی نماز پڑھیا کرو، تے تسی جو عید تے صرف آندے ہو، ایڈے تسی لکھے تے چلن والے۔ بہہ جاؤ آرام نال۔ میلاد کرو تے ٹل لا کے کرو۔ جیہڑا لنگر پکا سکدا ہے، اوہ لنگر پکائے۔ جیہڑا جلوس وچ آ سکدا ہے، اوہ جلوس وچ آوے، بلکہ ہر کوئی آوے، ہر کوئی لنگر پکائے۔ اور میں ایہہ آکھاں گا آپ سب دوستاں نوں، بندہ ہے فقیر، کوئی مسلمان ایسا نہیں ہونا چاہیدا جیہڑا حضور دا میلاد نہ کرے۔ مولوی مہنگے ہو گئے تے نہ سدیا کرو۔ مسیت والے اپنے محلے دے مولوی نوں سد لیا، مولوی صاحب، آ جھٹ بیٹھک چ آویا ہے، سانوں اک حدیث پاک پڑھ کے چا سناؤ۔ تے جے ایہہ وی نہیں ہوندا، تے بھائی صاحب، جیہڑا لنگر آپ پکیندے ہو روز، کھانا تے ہر گھر پکدا ہے نا، اوہی اج اگے رکھو تے آپ نعت پڑھو، تے جے آپ نہیں آؤندی تے موبائل توں کسے مولوی دی تقریر لا کے تے دھرو کول، تے آپ انج بہہ جاؤ، سارے گھر دے بچے، بچیاں، وڈے، نکے، تے اک مولوی صاحب دا بیان پورا سن کے میلاد شریف والا، تے اس توں بعد اوہ لنگر ہی سارے رل کے میلاد دی نیت تے کھا لویا ہے۔ جے سوہنے شاہ عبدالرحیم دے چنے قبول کر لیا ہے تے تہاڈا لنگر وی قبول ہو جائے گا۔ ہاں، جے انہاں چنے رکھ کے میلاد کیتے ہے تے قبول ہو گیا ہے نا، تے بھائیا تہاڈا وی ہو جائے گا۔ ایہہ ذہن اچ ہی نہ لیا ویا ہے بھئی ضرور اوہ لمبا خرچہ ہووے۔ میری سرکار تے گڈھڑی آلیاں نال وی پیار کردے نیں تے اٹی آلیاں نال وی پیار کردے نیں۔ سو بھائی صاحب، ہر بندہ ایہہ نیت فرما لو کہ اسی اپنے گھر وچ حضور دا میلاد شریف کرنا ہے۔ ایہہ علامت ہے کہ اسی کنہاں نال آں۔ اک اوہ نیں نا جیہڑے آہندے نیں میلاد نہیں کرنا تے اک آہندے نیں کرنا ہے۔ جدوں تساں اک گھر دی روٹی تے وی بہہ کے میلاد کر لیا تے تسی اپنا ووٹ تے دے چھڈیا نا، بس اسی کیہڑے پاسے آں۔ کی آہندے ہو؟ ووٹ تے ہو گیا نا، جدوں اساں دتا تے اساں تے آکھیا بھئی اسی میلاد منان آلیاں نال۔ او شاہ مفتی احمد یار خان نعیمی صاحب رحمۃ اللہ علیہ، انہاں اک بڑا واقعہ لکھیا ہے۔ آپ فرماندے نیں بھئی جدوں حضرت ابراہیم واسطے اگ بلی آئی نا، حضرت ابراہیم واسطے اگ بلی، تو نمرود تے اوہدے حواریاں نے رل کے اگ بالی تے اوہ اک پرندہ سی ہدہد، اوہدا ذکر قرآن وچ وی آیا، ما لی أری الہدہد أم کان من الغائبین۔ تو اوہ چنجھ وچ پانی لے کے تے اوہنوں بجھین جاندا۔ تو مشکوٰۃ وچ وی حدیث ہے کہ گرگٹ اک جانور ہے، ایہہ اوہنوں پھوک ماردا بھئی بلے، ہور بلے۔ اوہ پانی پیندا بھئی بجھے۔ تو نتیجہ ایہہ آپ فرماندے نیں بھئی نہ اوہدے پانی پایاں بجھدی آئی تے نہ اوہدے پھوک نال بلدی آئی۔ اونج دوواں ایہہ تے دسیا ہے نا، بس اسی نمرود نال آں یا ابراہیم علیہ السلام نال آں۔ سو بھائیا، اگر تہاڈے کول اک روٹی گھر دی وی ہے تے اوہدے تے میلاد کر لیا تے تساں دس تے چھڈیا نا بھئی جنہاں نوں یار دے آؤن دا چاء ہویا، یا اللہ، اسی انہاں نال آں۔ ہاں، لائٹاں بجھان آلیاں دے نال نہیں، لائٹاں بالن آلیاں نال۔ گل دی سمجھ آئی کہ نہ آئی بھائی صاحب؟ تو ہر ساتھی میلاد کرو۔ جیہدے کول سائیکل ہے، اوہ سائیکل تے جھنڈی لاؤ۔ جیہدے کول موٹر سائیکل ہے، اوہ موٹر سائیکل تے جھنڈی لاؤ۔ میلاد دا ماحول بنے، ہر دکاندار اپنی دکان اگے لائٹنگ کرو۔ سویرے شہباز شریف ہور پٹرول مہنگا کر چھڈے تے بل دے ہی نہیں لینا۔ اگے کیہڑا سستا ہے جی؟ شہباز شریف ہوراں جو ہور بجلی مہنگی کیتی تے بل دے ہی لے لینا۔ تو بھائی اج آ 12 دے مدینے والے دے ناں تے بلدیاں رہیاں تے کی ہو جانا؟ ہو سکدا ہے قبر وچ ہنیرا نہ ہووی دا۔ کجھ نہیں ہوندا۔ کوئی چار بزرگ فرماندے نیں کہ امور خیر دے اندر خرچ کرنا، ایہہ فضول خرچی نہیں ہوندا۔ لا اسراف فی الخیر۔ اچھیاں کماں وچ زیادہ پیسہ خرچ کرنا وی ایہہ اسراف نہیں ہوندا۔ خرچ کریا کرو سرکار دے دین واسطے۔ سو الحمدللہ اساں تے پہلے دن توں اپنی مسجد روشن کیتی، جامع مسجد نور روشن ہے الحمدللہ۔ سارے دوستاں نوں آکھاں گے کہ اپنے اپنی مساجد نوں، محلے دیاں نوں، اور اپنے اپنیاں گھراں نوں، اپنے اپنے دکاناں نوں جھنڈے لا کے، لائٹنگ کر کے سرکار دے میلاد دی خوشی چ سجانا عاشقاں دا طریقہ ہے۔ حضور دے عاشق ہو تے یار دے آؤن تے اوہ آہندا نہیں ڈولے والا بھئی یار آوے تے میں پلکاں سجا دیاں۔ ڈولے والا نہیں آہندا بھئی یار آوے تے میں پلکاں سجا دیاں۔ تے بھائیا، ایہہ ساری کائنات توں وڈا محبوب آ رہیا ہے، مطلب سرکار دے آؤن دا دیہاڑا آ رہیا ہے، تو دیوانیاں خوشی تے ہے نا۔ جیہڑا اپنے پتر دی سالگرہ ہر سال منیندا ہے، اپنی شادی دی سالگرہ ہر سال منیندا ہے۔ خیر، شادی دی تے کوئی گھٹ ہی منیندے ہونے نیں، منیندے وی ہوئے تے افسوس ہی کردے ہونے نیں۔ لیکن وشیاں دی تے کردے ہی ہو نا، کجھ وی شادی دی وی کردے ہی ہونے نیں اچھے لوک جیہڑے نیں۔ لیکن اوہ ویسے ضمناً بات آ گئی نا۔ تو عرض ہے بھائی صاحب کہ اپنے پتر دی پیدا ہون دی جو خوشی ہر سال کر لیندے ہو، تے جدوں سیدہ آمنہ دا لال آیا ہے، الحمدللہ رب العالمین، ایمان والیاں نوں خوشی ہونی چاہیدی ہے کہ چن چڑھیا آمنہ دے لال دا، چن چڑھیا آمنہ دے، چن چڑھیا آمنہ دے لال دا، مک گئیاں دنیا توں راتاں کالیاں، نوری مکھڑا نال زلفاں، نوری مکھڑا نال زلفاں کالیاں، صدقے واری جان ویکھن والیاں، صدقے واری جان ویکھ۔ اے عاشقانِ مصطفیٰ، اے معزز اور محترم حاضرین، سرکار دا میلاد مناؤ۔ ہر کوئی اپنی اپنی طاقت وسعت دے مطابق اپنے گھر نوں، محلے نوں، دکان نوں، گلیاں نوں، 12 ربیع الاول تک پورا ماحول کریئیٹ ہو جانا چاہیے۔ 12 ربیع الاول تک سارا کجھ سجا دے۔ اور کوئی بندہ ایہہ نہ آکھے جی، ہن مسیت جو سجی ہے، ساڈے گھر دی کیہڑی گل ہے؟ ہر گھر تے سرکار دی آمد دا جھنڈا لا۔ سائیکل والا وی لاوے، ریڑھی والا وی لاوے، ساڈی نشان۔ مینوں تسی اک گل دسو، بس میں مکان لگا، بڑا ٹائم ہو گیا۔ بھئی ایتھوں بندہ لگا جاندا ہووے، ساریاں دکاناں ہون، جیہڑی دکان تے جھنڈا لگا ہووے، تسی کسے اجنبی بندے توں پچھو، بھئی پتہ ہی ہے دکان والا بندہ کون؟ ایمانداری نال دسو، اس نہیں آکھنا، بھائی جی سنی لگدا ہے۔ تسی پچھنا بھئی تینوں ایڈا پک کیوں ہے؟ اس آکھیا بھئی دوجیاں گلاں دا مینوں نہیں پتہ، بھئی بھٹی ہے، تارڑ ہے، کھرل ہے، ہجرا ہے، کون ہے، مینوں اینا پتہ ہے جیہڑا جھنڈا لگا کھڑا ہے، صرف سنی لیندے۔ بھائی، ایہہ ساڈی شان ہے، ایہہ ساڈا نشان ہے، ایہہ ساڈی آن تے بان تے شان ہے۔ اک گل تینوں دسی جانا، میرے نبی فرماندے نیں، انا حامل لواء الحمد یوم القیامۃ، تحتہ آدم فمن دونہ ولا فخر۔ حضور فرماندے نیں، قیامت والے دن ایہہ جھنڈا میرے ہتھ وچ ہونا ہے۔ مولا علی کول وی جھنڈا حضور دا ہا، غازی عباس کول وی جھنڈا حضور دا ہا، ابوبکر تے عمر پاک کول وی جھنڈا رسول اللہ دا ہا۔ انہاں دے اپنے جھنڈے نہ، ایہہ جھنڈا نبی پاک دا ہے۔ تے قیامت والے دن وی جھنڈا نبی پاک کول ہونا ای بھائیا۔ آ نبی سوہنے دا جھنڈا لا تاکہ قیامت والے دن سیان کے حضور دے جھنڈے دے ہیٹھ کھلو جائیں گا۔ جھنڈے دے مخالف نہیں، جھنڈے لاواں گے، پر لاواں گے سرکارِ مدینہ دے، کیونکہ غازی عباس دی سنت وی ایہہ وے کہ رسول اللہ دا چاہو۔ مولا حسین تے مولا علی دی سنت وی ایہہ ہے کہ نبی پاک دا اٹھاؤ، اور قیامت والے دن حضور خود اعلان فرمایا ہے کہ میرے ہتھ جھنڈا ہوئے۔ لواء الحمد بیدی، میرے ہاتھ میں جھنڈا ہوگا۔ ایہدا مطلب ہے جھنڈے نرے ایویں نہیں ہونے ہے۔ حضور فرماندے نیں، میرے ہاتھ میں جھنڈا ہوگا اور 1.25 لاکھ نبی بھی میرے جھنڈے کے تلے ہوں گے۔ اللہ تعالیٰ اپنے محبوب دا صدقہ سب دوستاں نوں حضور دا میلاد بڑھ چڑھ کے کرن دی توفیق عطا فرمائے۔ وما علینا الا البلاغ۔